دن رات دن چوری حاصل کرا فرما یا مالک مولا انہاں دے پیار سلوک امن دی بات رکھا یا مالک مولا انہاں دے کاروبار وچ حق لال رزق دے تفصیل دے یا مالک مولا انہاں دے کاروبار وچ برکت عطا فرما یا مالک مولا جڑے اتنے سارے ہیں سارے کاروباراں وچ برکت عطا فرما یا مالک مولا نظر وقت بچائے یا مالک مولا نظر شر تو بچائے یا مالک مولا اپنا خصوصی فضل و کرم فرمائے یا مالک مولا انہاں دے پیار سلوک محمد دی باشی رکھے یا مالک مولا حسد تو بچائے یا مالک مولا برے دی نظر بچائے یا مالک مولا اپنا خصوصی فضل و کرم کہ اپنا خصوصی نہایت فضل فرمائے صلی اللہ تعالیٰ علیہ وسلم صلی اللہ علیہ پٹھی بولی یار ایک بندہ سب چھڈی گئے ہوئے السلام علیکم